جڑی چیز چھپی ہوئی انہوں کہندے نے عورت دیکھو نا تیرانی نے سر تے دوپٹہ لیا تیرانی نے برقع پایا تیرانی نے سر تو لا کے پیروں تک اپنے پورے وجود نو کجی آیا انہوں کہندے نے عورت انہوں کہندے نے عورت ایک ہو رہے انہیں کی کیتا ہے انہیں ابدے وال ادھر سٹے نے ادھے وال ادھر سٹے نے کنگی دائی ہوئی ہے دے جناب کلپ بڑے لائے ہوئے نے دے پونیاں شونیاں بھی لائیاں نے دے جناب سر بھی ننگا تے بادو بھی ننگے تے شارٹ کٹ لباس پہنے آیا ہے تے پرفیوم بھی لگایا آیا ہے آپ اگلے چوک اندر چلی گئی ہے پچھلے چوک اندر جو خوشبوئاں دے اُلے پیام دینے انہوں میں عورت کے میں آنکھیں تے چھپی ہوئی کوئی نہیں اور اب تو کہتے ہیں چھپی ہوئی چیز کو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما مر گیا ہے مزدوری کردہ گھر دی روٹی پوری کردہ
اونے بھی تے مر جانا ہے جو اعلان ضروری کردہ تے سنگ مرمر کاتب لکھدا مویاں دی مشہوری کردہ تے مرلے کھو کے حج نو جائیے مالک نہیں منظوری کردہ دور حاضر بڑا ہی پرفتن دور ہے قدم قدم تے پیر پیر تے منٹ اور سیکنڈ تے فتنہ ہی فتنہ لیکن چند فتنے ایسے نے کہ انہاں دور حاضر دے اندر بڑا عروج پکڑیا ہے اور انہاں فتنیاں دے وچوں ایک فتنہ عورت دی بے پردگی اور عورت دی آزادی دا فتنہ ہے مغربی تہذیب دے لٹریچر تو متاثر ہو کے بہت ساری خواتین جو کالج و یونیورسٹی دے نال ریلیٹڈ نے اے ذہن بنا لیندیاں نے کہ اسلام تے عورت لئی انجی ہے جویں کوئی قید خانہ ہے معاذ اللہ گھروں باہر نہیں جا سکتی بازار نہیں جا سکتی کوئی کام کاج نہیں کر سکتی سر تو دوپٹہ نہیں لا سکتی اگرچہ ساریاں چیزاں حیا والی عورت واسطے نے لیکن کچھ چیزاں ایسیاں وچ ایڈ کر کے لوگاں دے سامنے پیش کیتیاں جاندیاں نے کہ جنہ دا دین اسلام نال تعلق ہی کوئی اور باوری کروایا جاندہ ہے کہ عورت واسطے تے اسلام ایک قید خانہ ہے حالانکہ ساریاں باتاں غلط صحیح بات یہ ہے کہ دنیا کائنات دے ادیان وچوں جو رسپیکٹ جو عزت جو مقام جو سیفٹی عورت نو دین اسلام دیندہ ہے کوئی دنیا دا دین دے ہی نہیں سکتا اتنے حقوق عورت دیکھو نا اگر نیک عمل کر کے مرد جنت دے اندر جان گے تے نیک اعمال کر کے عورتاں بھی جنت اندر جان اگر قصاص دے مسائل مرداں واسطے نے تے ایویں اسلام اندر قصاص دے مسائل عورتاں واسطے بھی جویں جائیداد وچوں حصہ مرد دا ہے ایویں جائیداد وچوں حصہ عورت دا بھی ہے جس طرح وراثت دے اندر حق مرد دا ہے ایویں وراثت دے اندر حق عورت جس طرح قرآن پاک اندر ذکر مرداں دا ہے ایویں قرآن پاک اندر ذکر عورتاں دا بھی موجود بلکہ بعض سے ایسے مقامات نے کہ جتے عورت نو فوقیت دے دیتی گئی مرد نو عربی وچ کہندے نے رجل اور لفظ رجل قرآن پاک وچ 16 جگہ تے آیا ہے اور رجل دی جمع ہے رجال
اور لفظ رجال قرآن پاک اندر 17 جگہ تے آیا. ہن تسی حساب کر لو 16 تے 16 16 تے 16 2 16 16 تے 16 32 تے 1 33. یعنی مرد دا بائی نیم ذکر قرآن پاک اندر مجموعی طور تے 33 مرتبہ. تے عورت نو عربی وچ کہندے نے امرأتن. ویسے تو لفظ عورت بھی عربی کا ہی لفظ ہے امرأت. اور لفظ امرأتن قرآن پاک وچ آیا ہے 11 مرتبہ تقریباً. اور امرأتن دی جمع ہے النساء، عورتوں کی جمع النساء. اور لفظ النساء قرآن پاک وچ آیا ہے 38 جگہ. مرد مجموعی طور تے 33 دفعہ تے کلا النساء 38 مرتبہ. مرداں نالوں گل ود گئی کہ نہیں؟ ود گئی. ہجی آپاں وچ 11 دفعہ جڑا امرأتن آیا وہ وچ ایڈ ہی نہیں کیتا. تے جو بھی کر لو تے 38 تے 11 49 تہاڈی ریاضی بابا صحیح لگ رہا ہے. 38 تے 11 49. یعنی عورت کا بائی نیم مجموعی طور پر ذکر کتاب اللہ میں 49 دفعہ تے مرد دا 33 دفعہ. گل تے بابا ساری نہیں ود گئی ساری. ہجے بھی بیبیاں کہن بھی ساڈی شان ہی نہیں قرآن بیان کردا تے پھر ساڈا تے صبر ہی ہے جی. کیوں ہاں پھر ساڈا تے صبر ہی. تسی اے آیت ویکھ لو نا، اے جڑی میں پڑھی ہے انہیں یہ 22ویں پارے کے پہلے صفحے پر ہی آتی ہے. عید اندر اللہ پاک نے 10-11 اعمال بیان کیتے مردان دی بھی تے بالکل برابر مساوی طور تے عورتاں دی برابر. پہلے صرف مرد کی ساتھ عورت کی، پھر مرد کی ساتھ برابر کیا کیا ہے. فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما. اللہ پاک فرماتے نے بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، مومن مرد تے مومنہ عورتاں، قناعت پسند مرد تے قناعت پسند عورتاں، اور سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، اللہ تو ڈرن والے مرد تے اللہ تو ڈرن والیاں عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں،
اپنے وجود دی حفاظت کرن والے مرد تے وجود دی حفاظت کرن والیاں عورتاں اللہ دا ذکر کرن والے مرد تے کثرت نال اللہ دا ذکر کرن والیاں عورتاں 10 صفتاں یا 11 صفتاں اللہ پاک نے مرد و زن دیاں بیان کر کے اینڈ تے نہیں آکھیا مرد ہور جنت اندر جان گے عورتاں ہور جنت اندر جان گیاں مرداں لئی ہور درجہ ہوئے گا عورتاں لئی اور پورشن ہوئے گا نا بلکہ فرمایا اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما فرمایا سارے نیک عمل کرن والے مرد بھی جنت اندر جان گے تے عورتاں بھی بول پو تسی نہیں چاہتے بی بیاں جنت جان گھرے نہیں جے جانا ہے اللہ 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 نیک عمل کرن والے اے سارے مرد بھی جنت دے اندر تے بولو عورتاں بھی جنت دے اندر کیڑی جنت اندر کیڑی جنت اندر وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے او کڈا سونا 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 ویلا دل بخار ہوئے گا کی ہویا اگو میں نے تقریر پھول گئی نہیں اگو تقریر میں نے ہوندی ہے اصل جگلہ جملہ بڑا سپاد میں تام پڑھ رہے ہیں اللہ اللہ او کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا ویلا دل بہار ہوئے گا ہو جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا ہو جدو جنت وچ سونے دا دیدار ہوئے گا جدو جنت وچ آقا دا دیدار ہوئے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا اتے اللہ آگے چکن والے چہرے سارے ہونگے اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا قرآن پاک دی سایہ مبارکہ تو بعد میں توڑے سامنے 4 واقعے بیان کر لگا 4 واقعے انہاں 4 واقعیاں تے غور کرنا ہے اللہ پاک کدی عورت دی عصمت واسطے قانون بدل دے پینے کدی فطرت بدل دے پینے کدی قدرت بدل دے پینے پہلا واقعہ ملاحظہ فرمائیے سیدہ مریم علیہ السلام نو اللہ پاک نے بیٹا عطا کر دیتا ہے شادی بھی کوئی نہیں نکاح بھی کوئی نہیں خامد بھی کوئی نہیں اللہ پاک نے ماں مریم نو بیٹا عطا کر دیتا ہے اپنے بیٹے نو چکیا اپنے گلے دن لگایا تے چل دیاں بیت المقدس اندر آئیاں لوکاں دیاں نظراں پہ گئیاں کوئی ادھروں ویکھدا ہے کوئی ادھروں ویکھدا ہے ماں مریم دیر دا گرد لوگ جمع ہو گئے تے کی کہنے نے یا اخت ہارون ما کانا ابوک امرأ سوء وما کانت امک بغیا ہے ہارون دیئے پینے ایک کیڑا کم کر کے آ گئی ہے نہ تیرا باپ بجدا نہ تیری ماں جدی ایک میں دا کم کر کے آ گئی ہے پردے جمدر بیٹھن والیو میریو ماں بہنوں میں تو انو خطاب کرنا چاہوں گا زندگی دے اندر جدوں میں کوئی اہم قدم چکنا ہے سوچ کے چکنا ہے
समझ के चुकना है। इंज ना होवे तो कदम चुक लवे तेरे बाप दी पगड़ी जमीन ते जा पवे, तू कदम चुक लवे तेरी मां दी चिट्टी चादर नूं दाग लग जाए, तू कदम चुक लवे तेरे भरावां दी नक कटी जाए। इंज नहीं करना, सोच के समझ के कदम चुकना है। ते मेरी बहना इस गलत फहमी विचों निकल जाओ। मैं जिहदे लई कदम चुकनिया वो भी ते मेरा अपना है, कोई ना अपना वो नहीं हुंदा जिहड़ा आईफोन लैके देवे, अपना वो नहीं हुंदा जिहड़ा सैमसंग लैके देवे, अपना वो नहीं हुंदा जिहड़ा कॉलेज तो नसाए 1 to 5 ते बिठाए, आइसक्रीमां खवाए, पार्कां दे चक्कर लगाए। ना ना मेरी बहना वो अपना नहीं हुंदा, अपना वो बाप हुंदा है जिहड़ा बेटियां दी खातर अपने सिर ते पत्थर चुक के 3 मंजिलां चढ़दा है, फिर 3 मंजिलां उतरदा है। अपना वो भरा हुंदा है जिहड़ा अपनियां भैणां दी खातर अपनी कंड ते 30 ईंटां रख के 3 मंजिलां चढ़दा है, फिर 3 मंजिलां उतरदा है। मेरी बहना अपने ते पराए दी पहचान करया कर। कदम तू चुकना है ताने परावां नूं वजणे ने, ऐ वजी दे जांदे ने। या उख्ता हारून मा काना अबूकी मरासुन व मा कानत उम्मुकी बगिया। ए मरियम केड़ा काम करके आ गई है, ताने पे वजदे ने, मेने पे मजदे ने। मां मरियम चुप ने, चुप क्यों ने? इस वास्ते मां मरियम ने अज रोजा रखा है, खान पीन वाला रोजा नहीं, चुप रहने वाला रोजा। अल्लाह पाक ने आख्या मरियम अज तू बोलना कोई नहीं, अज तू गल नहीं करनी। मां मरियम चुप ने, तैने वज दे गए, मेने वज दे गए। जदों पैमाना सबर लबरेज होने लगा ते मां मरियम ने की कीता, फाशारती लई अपने बच्चे वाल इशारा कर दिता। लोग की कहने ने, कालू कई फानू कल्ले मन काना फिल महदी सबिया। नहीं मरियम गल्लां करन वालियां कर, ए दुध पींदा बच्चा किवें बोलेगा, किहड़ियां गल्लां करेगा। हजे गल्लां होंदियां पईयां सन, हजे ताने वजदे पै सन, हजे मेणे वजदे पै सन। अचानक बैतुल मक़दस दे मीनारियां ते सन्नाटा छा गया। अचानक लोकां दियां ज़बानां नूं चुप दे ताले लग गए ने। एक बोलण वाला बोलिया, की कहंदा है, काला इन्नी अब्दुल्लाह आतानियल किताबा वजअलनी नबिया वजअलनी मुबारकन ऐनमा कुन्तु वऔसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुमतु हय्या वबर्रम बिवालिदती वलम यजअलनी जब्बारन शक़िया वस्सलामु अलैया यौम वुलिदतु व यौम अमूतु व यौम उबासु हय्या ज़ालिका ईसा इब्नु मरियम क़ौलल हक़्क़िल्लज़ी फ़ीही यम्तरून। मा काना लिल्लाहि अन यत्तख़िज़ मिन वलदिन सुब्हाना इज़ा क़ज़ा अमरन फ़इन्नमा यक़ूलु लहू कुन फ़यकून। दूध पींदा बच्चा बोल ही नहीं सकता, पर इत्थे दूध पींदा बच्चा कल्ला बोलिया नहीं, पूरी तकरीर कर छड़ी। ये जितनी आयात मैंने आपके सामने पढ़ी हैं, ये हजरत ईसा पैगंबर की एक पूरी तकरीर है। दूध वाला दूध पीने वाला बच्चा ते बोल ही नहीं सकता, ते इत्थे पूरी तकरीर पिया करदा है। ते मैं तुहाडे कोलों पुछ ला, ये पूरी तकरीर किसी मर्द लई कर रहा है या औरत लई कर रहा है? बोलो।
اللہ اللہ عورت دا کتنا مقام اسلام اندر دودھ پیندا بچہ پوری تقریر پیا کر رہا عورت دی عزت دی خاطر اسلام وچ عورت دا کڈا اونچا مقام ہے تے جی اجے بھی کوئی بی بی آکھے نہیں تے نا صحیح نہیں دے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراب ہونے غور واقع تے غور کرنا صحیح البخاری جمدر بات موجود ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے پرانے زمانے دی عورت بنی اسرائیل دے دور دی ایک عورت انہیں اپنے بچے نو چکیا ہے اپنی گولی اندر لٹایا ہے اپنے بچے نو دودھ پلان دی پئیے اچانک کو دے کھولوں دی ایک بندہ گزریا گھوڑے تے سوار کیا ہو دی شان کیا ہوتا مقام کیا ہوتی عظمت تے ماں کہندی اللہ اے جڑا میرا بچہ میری گودی وچ لیٹ کے میرا دودھ پیا پیندا ہے اللہ میرے بچے نو اس بندے ورگا بنا دے یعنی جدو میرا بچہ بڑا ہوئے انہیں شان دیویں جمیں اس بندے دی شان ہے جدو ماں دعا کر کے چپ کر گئی بچہ بولیا ماں دا دودھوں نے پینا چھوڑ دیتا بچہ کہندہ ہے اللہم لا تجال مثل ہادا او کما قال اللہ میں اس بندے ورگا نہ بنائی میں اس بندے ورگا نہیں بننا چاہتا اللہ اللہ میں قربان جاواں ماں بڑی حیران ہوئی اے میرا بچہ کیویں پیا بولدا ہے اے میرا بچہ کیویں پیا گلاں کردا ہے شاید مینوں کو بھلیکھا لگا ہوئے اگنور کیتا تھوڑی دیر تو بعد اسی جگہ تو لوگ گزرے نے انہاں ایک عورت نو پکڑے ہے انہوں مار دے پینے انہوں ڈانٹ دے پینے تے نالے کہندے نو تو چوری کیتی ہے تو زنا کیتا ہے تے بی بی آسمان والمو کر کے کہندی ہے حسبی اللہ پردے جندر بیٹھ کر کے سننے والیوں میریوں ماں بہنوں تواڈے دکھاں دا علاج حسبی اللہ تواڈے غماں دا علاج حسبی اللہ تواڈیاں ٹینشناں دا علاج حسبی اللہ نہیں میری بہناں جدو زمین تے کوئی تیرا ساتھ دین والا نہ رہ جائے ادو آسمان والمو کر کے آکھیا کر حسبی اللہ اللہ تیرے دکھ دور کر دے گا اے عورت تامو کر کے کہندی ہے حسبی اللہ ماں نے پھر دعا کی تھی یا اللہ ہے جڑا میرا بچہ میرا دودھ پیا پیندا ہے اللہ میرے بچے نو اس عورت ورگا نہ بنائی تے بچہ پھر دعا کردا ہے اللہ میں نے اس عورت ورگا بنا دے ہن ماں بول پئی کہندی ہے وے میرے پترا اس ایک عمر وچ بولنا ہے جس عمر وچ بچے بولیا نہیں کر دے دوسرا گلاں وی عجیب عجیب پیاں کرنا ہے او دی شان ویکھ کے میں دعا کیتی تو نہ کر دتی ایدی تدلیل ویکھ کہ میں دعا کی تھی تو ہاں کر دیتی اصل گل دسنا بچہ پھر بولیا بچہ کہندا ماں او جڑا بندہ گھوڑے تے سوار جا رہا ہے جدی شان ویکھ کے دعا کی تھی وہ بندہ چنگا نہیں وہ ظاہری طور تے چنگا ہے ویسے بندہ بڑا گندا ہے اللہ تعالیٰ دے ہاں نا پسندیدہ ہے تے اے جڑی عورت ہے جنہوں لوگ کہندے نے تو چوری کیتی ہے تو زنا کیتا ہے اما عورت ایڈی پاک دامن ہے انہیں کو چوری بھی نہیں کیتی انہیں زنا بھی نہیں کیتا اے عورت ایڈی پاک دامن ہے اللہ پاک نے اس عورت دی پاک دامنی بیان کرن واسطے میں دودھ پیندے بچے نو زبان عطا کر چھڑیے میں دودھ پیتا بچہ بول کے بتا رہا ہوں اس عورت نے زنا بھی نہیں کیا اس عورت نے چوری بھی نہیں کی اللہ اللہ میں قربان جاواں میں پھر تواڈے کولوں پوچھدا پیاواں دودھ پیندا بچہ تے بولدا ہی نہیں ایتھے دودھ پیندا بچہ گلاں پیا کردا ہے پوریاں گلاں پیا کردا ہے بول کے دس مرد لئی بولدا پیا ہے یا عورت لئی بولدا پیا ہے بولو
عورت لئی بولدا پیا ہے اسلام وچ عورت دا کڈا اونچا مقام ہے جی اجے بھی کوئی بی بی آکھے نہیں تے نا صحیح نہیں تے نا صحیح اللہ اللہ یہ دو بی بی ہو گیا ہن تیسرا واقعہ اللہ اللہ توجہ کرنا ہے واقعہ ہوتے ہو گیا پہیاں بنی اسرائیلی عورتاں دا واقعہ یہ واقعہ نبی پاک دے زمانے دی عورت دا عورت بھی کوئی عام عورت نہیں بڑی عظمت والی عورت بڑے مقام والی عورت کی نام یہ عورت دا سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ ماں عائشہ گج کے کہہ رضی اللہ تعالی اللہ اللہ او کی شان دسامی شادہ یہ شیر شور سن لیں دے کہ کوئی نہیں اچھا اللہ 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 توجہ کرنا اللہ اللہ توجہ اللہ پاک تواڈے خطیب نو تواڈے علاقے دی جان آن پہچان حضرت مولانا عبداللہ سلفی صاحب جو ہمارے روضۃ الخطباء کے بڑے دلبر ساتھی ہیں اللہ پاک انہوں نے صحت والی زندگی دے بڑی ہنس مکھ نے بڑی خوش اخلاق نے اور بڑی خلوص نیت والے عالم نے اللہ پاک کی ندی زندگی برکت فرمائے اللہ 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 او کی شان دسامی شادہ جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ات بیٹی پاک صدیق دیئے ات شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے اللہ اللہ میں قربان جاواں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے مدینے دے منافقاں طرح طرح دیاں باتاں کرنیاں شروع کر دیتیاں الزامات لگائے عائشہ صدیقہ نے بارے اللہ پاک نے اس واقعے کو اپنے قرآن پاک اندر بیان کیتا ہے اسے واقعہ حفظ کہا جاتا ہے میں اس کی تفصیل میں نہیں جانا چاہتا اللہ پاک نے قرآن پاک اندر عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی برات دے اندر اللہ پاک نے 18ویں پارے دے سورہ نور اندر 18 آیات نازل فرما دیتیاں فرمایا ان الذین جاؤوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے عائشہ دی برات دے اندر قرآن پاک اندر 18 نازل فرما دیتیاں اور لوگوں میں کیا کرنا اج دی ماں بہن دے سر تے دوپٹہ کاٹن دا کرنڈی دا پلچھی دا فیصلہ باب دی کسے ٹیکسٹائل مل دا بنیا ہویا لیکن عائشہ دی عظمت میں صدقے جاواں اللہ پاک نے عائشہ دے سر تے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اللہ اللہ میں قربان جاواں صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نشان ودایا ہے صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نشان ودایا ہے بیٹی نو منافق ٹولے نے ایم مفت دا شور مچایا ہے صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نشان بتایا ہے عظمت والی عائشہ ہے کل مومنین دماغ ہے کل مومنین
دے وچ خود اللہ نے ہر مومن نو سمجھایا ہے صدیق دی بیٹی ہے شادہ رب پاک نے شان ودایا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار پہلیاں دو عورتاں دا واقعہ میں تو سنایا پہلی عورت تے بہتان لگا بچہ بولیا دوسری عورت تے بہتان لگا بچہ بولیا معاشہ تے بہتان لگا بچہ نہیں بولیا بلکہ خود رب سچا بولیا اور میں پھر دوڑے کڑو پوچھنا وا اللہ پاک نے خود 18 آیتاں نازل کر دیتیاں مرد واسطے یا عورت واسطے بولو عورت واسطے تے جی اجے بھی کوئی بی بی آکھے نہیں تے نا صحیح ہے آج تو انہوں دو ہی گلہ یاد کرانی ہے ایک او تے ایک آ او روے نہ روے یاد روے نہیں تے نا صحیح ہے اللہ اللہ توجہ کرنا میاں بھی بیٹھے سن کٹھے تے آپس گلاں باتاں کردیاں نا تے خامد نو تیش آگئی گسا آگیا تے گسے چاہ کے کہنے لگا تو میری ماں او جدو منہ لفظ کٹ لیا تے بعد پریشان ہوا اے میں کی کر دیتا غلط ہو گیا کام اے ہو جاندہ آپ سارے بیلیاں نو کابڑ کبڑا آئی جاندی ہے سارے ویج بیٹھے سانو ہی فون آ جاندہ عبداللہ سلفی صاحب نو ہی آ جاندہ ہوئے گا ہفتے ڈیڑھ بعد ایک کدہ فون ہے جدہ آئی جاندہ تے اوندہ پتا کیویں اوندہ انجے السلام علیکم جی وعلیکم السلام جی اے جی میں نے تو نال 3 منٹ گل کر لی او جدو 3 منٹ کہنا نا سی سمجھ جانے بھی کیڑی گل کر ہاں جی کرو جی 3 منٹ دی گل جی 3 منٹ دی گل ہے میں تے میری بیوی بیٹھی ہوئے سام تے بیٹھنا تے میں گسے وچ آ گیا تے میں گسے وچ آ کے جاتے نو طلاق تے پھر دہراندہ ہے کہندہ ہے یہ جی میں نا جی تو انہوں رپیٹ کر کے پیادہ سنا میں گسے چاہ گیا ہے یہ لفظ جڑا طلاق کرا نا یہ میں گسے جی بولی دا ہے اینجی بھی کدی ہویا بندہ کرے آوے تے اپنے بیگم نو آکھیا تو ساگ بڑا سوادی پکا دے چلے سی خوشی جی تینو طلاق اینجی کدی نہیں ہویا نا اینجی تے نہیں نہ ہوندہ اللہ اللہ توجہ کرنا بھائی ضروری میں غصہ آوے تو بندہ ایڈا ہی ریس ہو جائے بندے نے پتہ نہ لگے تھوڑا جا ہوش رہنا چاہیے ہے جوش ہوش کیا میں رہنا چاہیے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درہ خامد کہنے لگے اپنی بیوی نو تو میری ماں جدو زبان تے جملہ کہہ دیتا تو پریشان ہو گیا میں کی کر بیٹھا میں بھی بڑھا تے میری بیوی بھی بڑھی خامد بھی بڑھا تے بیوی بھی بڑھی خامد دا بھی کر کوئی نہیں بیوی دا بھی کر کوئی نہیں خامد دا بھی ایک کر تے بیوی دا بھی ایک کر خامد دا کوئی سہارا نہیں بیوی دا کوئی سہارا نہیں خامد بیوی دا سہارا تے بیوی اپنے خامد دی سہارا اور یارو دعا کریا کرو اللہ بیوی ہی جتی دے وے جڑی بڑھا تے دا سہارا بن جائے اور دومیں جی بیٹھ کے پریشان ہوں دے پہنے اے دومیں جی کوئی عام نہیں جے خامد دا نام نے سیدنا حضرت اوس بن صامت اے بیوی دا نام نے سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ اور دومیں بیٹھے نے پریشان نے کی کرنا چاہیے ہے سیدنا حضرت اوس بن صامت کہنے لگے کرما والیے تو دبے پاؤں لگی جا نبی پاک علیہ السلام دے کول میں یقین اللہ دے پیغمبر دے کولو کوئی نہ کوئی مسئلے دا حل نکل جائے گا سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ آہستہ آہستہ رویدہ خرامہ دبے پہنچ چل دی نبی پاک علیہ السلام دی خدمت اقدر اندر آدر ہو گئی معاشت صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے میرا نکا جا حجر دے کو کونے وچ میں بے گئیاں دوسرے کونے جمدر جناب خولہ نبی پاک علیہ السلام نے سیپریٹ گلاں پہ کر دیئے تے خولہ تے ہونٹے ہیلے تے میں نو نظران دینے تے خولہ گلاں کی کر دی میں نے پتہ نہیں لگتا پیا تے خولہ نبی پاک نلئی گلاں پہ کر دیئے محبوب میں تے میرا خامد بیٹھ جاتے غصے بچا کر من کہہ دیتا تو میری ماں محبوبہ کی کریے فرمایا ہن تک دے قانون دے مطابق جڑا خامد اپنی بیوی نو ماں کہہ دے طلاق ہو جاندی ہے فسخ نکاح ہو جاندا ہے گھر ختم ہو جاندا ہے ہن تک دا قانون تے یہ تے سیدہ خولہ کر دیا نے محبوبہ مینوں دسو نا میں کیڑے پاسے جا میں تے بڑی عورت دا میرا خامد بھی بڑا ہو کڑے پاسے جاوے
साडा ते घर भी कोई नहीं, साडा ते सहारा भी कोई नहीं। महबूबा कोई ते रास्ता निकालो ना, महबूबा कोई ते तरीका लगाओ ना। मेरे आका फरमाते ने खौला हुण तक दा ते कानून है, अल्लाह पाक ने को नवा कानून नादल नहीं कीता ते बनाया कोई नहीं। मैं किवें अपने कोलों तैनूं कुछ दस सकना वा? नहीं नहीं महबूबा कुछ ते सोचो ना। खौला मेरे पैगंबर दे नाल तू तकरार कर दी पई है, मेरे पैगंबर दे नाल बहस मुबासा कर दी पई है। नबी पाक फरमाते ने खौला तेरे मसले दा हल मैं नहीं करना, तेरे मसले दा हल ते अल्लाह पाक दी जात ने करना है। तू कुंडा खड़काना मालिक दा, तू गल करना मालिक दे नाल, मालिक सुनदा है, मालिक सुनदा है, दुखियां दियां सुनदा है, बेकसां दियां सुनदा है, मजबूरां दियां सुनदा है और मुस्तरा सुनदा है। मेरी बहना एवें जगह जगह ते जाके ते पुत्रां दी खातर अपना ईमान दा न करया कर, रब दा कुंडा खड़काया कर। दुख आवे ते रब दा बूहा खड़काया कर, औलाद दी लोड़ पै जाए ते रब दा कुंडा खड़काया कर। मैं हैरान अजकल दियां बीबियां तो जिन्हां दे मान एडे कमजोर होए पै ने, निक्कियां निक्कियां गल्लां ते इन्हां दे मान तिड़क जांदे ने। मेरी बहना हुणे मैं तेरी मां अम्मा मरियम दा वाकया सुनाया, मैं तेरे दे अंदर थोड़ी जी गल और सुना देवां। सैयदा मरियम दे कोल जदों फरिश्ता आया आके की कहंदा ले आहा बाला के गुलामन ज़किया, मैं मरियम तेरे कोल इस वास्ते आया, मैं बंदा नहीं हां, मैं फरिश्ता हां, मैं दुनिया दा सरदार हां, मैं रूहुल अमीन हां। अंदाजा करो ना मां मरियम दे सामने इंसानी शक्ल विच कौन खड़ा है? बंदा नहीं खड़ा, फरिश्ता खड़ा है, नूरियां दा सरदार खड़ा है, जबरील अमीन खड़ा है। ते साडियां अजकल दियां बीबियां होंदियां तो ना चुम्मी जाना सी, चुम्मी जाना सी, चुम्मी जाना सी, चुम्मी जाना सी। लेकिन कुर्बान जावा मां मरियम तो, मां मरियम दा कीदा किड्डा पुख्ता है। वो कहते हैं मैं तेरे सामने जो खड़ा हूँ मैं बंदा नहीं हूँ, मैं फरिश्ता हूँ, मैं नूरियों का सरदार हूँ, मैं आसमान से आया हूँ। मजाल जे मां मरियम ने आख्या वे तुहाडियां पोशाकां किथे ने मैं चुम लवां, तुहाडा कुर्ता मुबारक किथे वे मैं चुम लवां, तुहाडियां जुल्फां किथे ने? ना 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 ना। मां मरियम दा कीदा है वे ओए आण वालिया, तू फरिश्ता होएगा, तू नूरियां दा सरदार होएगा, तू बड़ा बड़ा खोएगा, पर मेरे रब तो वड्डा तू हो सकदा, मेरे रब तो वड्डा नहीं हो सकदा। मेरी बहना कीदा इंजदा बना, अकीदा पुख्ता बना, मंगया कर रब कोलों, सवाल करया कर रब कोलों। सैयदा खौला रज़ी अल्लाह तआला पाक ने फरमाया खौला कुंडा खड़काना ते मालिक दा खड़का ते रब दा खड़का, वो सुनदा है परेशाना दियां, वो अता करदा है परेशाना नु, वो झोलियां भरदा अपने मंगतियां दियां। ए मंगते जो भी मंगते ने अल्लाह ही याद देंदे ने। किहदे मंगते हो सारे? अल्लाह दे मंगते। अंतुमुल फुकरा अंतुमुल फुकरा इलल्लाह, मंगते जो भी मंगते ने अल्लाह ही याद देते ने। तू भी उसको लो मंगिया कर, तू भी उसको लो मंगिया कर, वहाँ भी ये हो गए देने। मंगते जो भी मंगते ने अल्लाह ही याद देते ने। जेड़े लम्हे अल्लाह दे जिक्र ते उस दी याद विच गुजरन, दिलां नूं चैन देंदे ने, दिलां नूं चैन देंदे ने, ते सीना ठार देंदे ने। मंगते जो भी मंगते ने अल्लाह ही याद देंदे ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा
سیدہ خولا میرے پیغمبر نال تو تکرار پیاں کر دیاں سن اس اسناد دے اندر نبی پاک دی پیشانی مبارک تے پسینہ آ گیا یہ وحی کی علامت ہے سیدہ عائشہ فرماندیاں نے میں دوروں بہ کے ویکھیا نبی پاک دی پیشانی تے پسینہ آ گیا ہے تے فرماندیاں نے میں کیا واہ میرے ربا میں تیری سماعت تو صدقے جاواں کمرے وچ میں بھی بیٹھیاں تے خولا بھی بیٹھی ہے خولا دیاں گلاں میں اپنے کمرے چ بہ کے نہ سن سکی تو عرش بری تے بہ کے سن لیاں اللہ پاک نے قرآن اتاریا فرمایا قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اللہ میں قربان جاواں اللہ پاک نے آسمان تو قرآن نازل کیتا فرمایا محبوبہ خولا نو پیغام دے دیو نا آج تو بعد جدو بھی کو خامد اپنی بیوی نو ماں کہے گا نہ ماں بنے گی نہ نکاح ٹوٹے گا نہ فسق نکاح ہوئے گا یا تے غلام ادا کرنا پے گا یا 60 مسکیناں نو کھانا کھلانا پے گا یا 2 مہینے دے پیر در پیر روزے رکھنے پین گے اپنی بیوی دے قریب جان تو پہلا لہذا نکاح نہیں ٹوٹے گا اللہ پاک نے سیدہ خولا تے ہنجواں تے ہچکیاں دے نہ مل پایا ہے اللہ پاک نے قیامت دیاں کمدہ تک قانون بدل کے رکھ چھڑے آئے میں پھر تیرے کل پوچھنا اجڑا اللہ پاک نے قانون بدلے آئے اے مرد لئی بدلیا یا عورت لئی بدلیا بولو عورت لئی بدلیا کیڑا اونچا مقام اسلام اندر عورت دا تے جی اجے بھی کو بی بی آکھے نہیں تے پھر نازیر ہے اللہ اللہ توجہ کرنا قدرہ عربی میں یہ جو لفظ عورت ہے یہ عربی کا لفظ ہے اس کا معنی کیا ہے چھپی ہوئی چیز اللہ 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 جڑی چیز چھپی ہوئی انہوں کہندنے عورت دیکھو نا تیرانی نے سر تے دوپٹہ لیا تیرانی نے برقع پایا تیرانی نے سر تو لاگ کے پیرام تک اپنے پورے وجود نے کجی آیا انہوں کہندنے عورت انہوں کہندنے عورت کو ہو رہے انہیں کی گیتا ہے انہیں ابدے وال ادھر سٹے نے ادھے وال ادھر سٹے نے کنگیز آئی ہوئی ہے دے جناب کلپ بڑے لائے ہوئے نے دے پونیاں شونیاں بھی لائیاں نے دے جناب سر بھی ننگا تے بادو بھی ننگے تے شارٹ کٹ لباس پہنے آیا ہے تے پرفیوم بھی لگایا ہے آپ اگلے چوک اندر چلی گئی ہے پچھلے چوک اندر جو خوشبوئاں دے اولے پیام دینے انہوں میں عورت کے میں آنکھائیں تے چھپی ہوئی کوئی نہیں اور اب تو کہتے ہیں چھپی ہوئی چیز کو عورت دامانا پردہ آئے اسلام گواہی تیرے آئے عورت نور رکھو پردے بیچے قرآن دعائی دیرے آئے پر طور طریقہ دنیا دا کچھ اور دکھائی دیرے آئے میں مرد دے دوش بدوش چلانگی اے عورت رٹ لگا رہی ہے میں نو کہندے نے چپ کر بولی نہ قوم ترقی تے جا رہی ہے اوہ مولویو تسی آڑے ہوندے جے تسی عورت نو ترقی نہیں جے کرم دے دے تسی عورت دی ترقی جے دشمن جے اچھا کرو ترقی کی ترقی ماچتی ڈبی تے بی بی دی فوٹو اے ترقی لون مرچ آلے شاپر دوتے عورت دی فوٹو اے ترقی لون آلے شاپر دوتے عورت دی فوٹو اے ترقی ایک ترقی کا دی ترقی ہے حضرات دی وقار کوئی ترقی نہیں اسلام جڑی عزت عورت نو دے رہے ہیں اسیوں ساریاں جتا مننے ہاں ساریاں جناب ایکسپٹ کرنے ہاں حضرات دی وقار بیکھو نا اسلام کنا مقام دے رہے عورت نو لفظ عورت دے 4 حروف نے کنے حروف لفظ عورت دے 4 حروف نے کن لئیے این واو تے رے تے 4 حروف نے عورت دے جمیں عورت دے حروف 4 نے
ایویں عورت دے روپ بھی چار نے، جویں عورت دے غروب چار نے ایویں عورت دے مراحل بھی چار نے، جویں عورت دے غروب چار نے ایویں عورت دے سٹیٹس بھی چار نے۔ کڑے کڑے؟ عورت پہلے بیٹی بن دیئے، پھر عورت بہن بن دیئے، پھر عورت بیوی بن دیئے، پھر عورت ماں بن دیئے۔ میں قربان جاواں اپنے مالک دیاں قدرتاں تے عظمتاں تو، اللہ پاک نے نہ چارہ مرحلیاں دے اندر بنت حوا نو تنا نہیں چھڑیا، بنت حوا نو اکیلا نہیں چھوڑیا۔ اللہ پاک نے ہر مرحلے دے اندر ایدے سر تے چھان کر دیتی ہے، ہر مرحلے دے اندر ایدے سر تے اللہ پاک نے پورے انتظامات فرمائے نے۔ دیکھو نا عورت بیٹی ہے تے باپ اپنی بیٹی لئی اپنی جد قربان کرنے واسطے تیار ہے، عورت بہن ہے تے بھرا اپنیاں بہناں دی عصمت واسطے قربان ہون واسطے تیار نے۔ عورت بیوی ہے تے خامد اپنی بیوی واسطے قربان ہون لئی تیار ہے۔ عورت ماں ہے تے جناب بیٹا اپنی ماں دی عظمت لئی قربان ہون واسطے تیار ہے۔ اللہ پاک نے ہر مرحلے دے اندر عورت واسطے پورے حفاظت تے انتظامات فرمائے، ایدی سیفٹی نے مکمل انتظامات فرمائے۔ اللہ میں قربان جاواں، پر ہری والے تھی بس نہیں، اللہ پاک نے ہر مرحلے دے اندر عورت دی رتبے نو بدایا، ہر مرحلے دے اندر عورت دی عظمت نو بدایا۔ عورت بیٹی تے شان ہو رہے، عورت بہن تے مقام ہو رہے، عورت بیوی تے مقام ہو رہے، عورت ماں تے مقام ہو رہے۔ فار ایگزامپل اگر عورت بیٹی تے مقام کیے، فرمایا للہ کی ملک السماوات والارض یخلق ما یشاء یخب لمن یشاء اناسا ویخب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر۔ فرمایا اللہ کے لیے ہے زمین و آسمان کی ملک، اللہ جو چاہے آسمان میں پیدا کر دے، جو چاہے زمین میں پیدا کر دے، جس کو چاہے بیٹا عطا کر دے، جس کو چاہے بیٹیاں عطا کر دے۔ اللہ پاک نے پہلے ذکر بیٹے دا نہیں کیتا، اللہ نے پہلے ذکر بیٹی دا کیتا ہے، یعنی پہلے ذکر اللہ پاک نے مرد دا نہیں کیتا، پہلے ذکر اللہ پاک نے عورت دا کیتا ہے۔ قرآن پاک جس حید دے تنادر دے اندر اے بھی قانون کسی حد تک ٹھیک ہے، کیڑا لیڈیز فرسٹ، لیڈیز فرسٹ، لیڈیز فرسٹ والا قانون کسی حد تک ٹھیک ہے۔ کتے کتے مثلا سواری ہوتے چڑھنا ہے، مرد بھی کھڑے نے عورتاں بھی کھڑیاں نے، مرداں بھی چڑھنا ہے سواری تے عورتاں بھی چڑھنا ہے، مرد پراں ہو جاؤ عورتاں جگہ تے عورتاں پہلے چڑھ جان، لیڈیز فرسٹ سیٹاں خالی نے، مرداں بھی بیٹھنا تے عورتاں بھی بیٹھنا ہے، مرد پراں ہو جاؤ پہلے خواتین بیٹھن دیو۔ لیڈیز فرسٹ اچھا قانون ہے، سواری تو نیچے اترنا ہے، مردہ بھی اترنا ہے، عورتاں بھی اترنا ہے، مرد پراں ہو جاؤ پہلے خواتین اترن دو۔ لیڈیز فرسٹ اچھا قانون ہے، بالکل ٹھیک ہے، میں مننا تسلیم کرنا، جمعہ پڑھ کے نکلنا، مردہ بھی جانا عورتاں بھی جانا، رستہ ہے، مرد سائڈ سے ہو جاؤ خواتین رستہ دے جو جان دو۔ لیڈیز فرسٹ اچھا قانون ہے، لیکن اتھے تے قانون ٹھیک نہیں، پورا مزدہ بھریا دیا، پوری کوستر بندیاں نال بیبیاں نال بھری پئی ہے تے ڈرائیور دے نال والیاں دو سیٹاں خالی چھڑیاں نے، اوتھے مرد دی واہ بھی نہیں لگڑ دیندہ، اوتھے بندے دا سایہ بھی نہیں پین دیندہ، کہندہ ہے دو سیٹاں لیڈیز سیٹاں نے، یہ لیڈیز فرسٹ ہے، ایتھے بیبیاں بہنیں ایتھے بندیاں نوں نہیں بہن دینا، یہ کوئی قانون نہیں، یہ بے غیرتی ہے، یہ بے حیائی ہے، یہ بے شرمی ہے، یہ حوث پرستی ہے۔ یہ جدہ ڈرائیور جڑا ہے یہ ڈرائیور نہیں ہے، حقیقت بے درندہ ہے، یہ دے کر دھیاں کوئی نہیں، یہ دے کر بیٹیاں کوئی نہیں، یہ دے کر ماما کوئی نہیں، یہ ماما ایک کیوں نہیں خیال کر دائے دی ماں کوئی نہیں، اتنی بیٹیاں دیدتا کوئی نہیں کر دی اندر جو ایڈا گبدے گندے قانون نو مندائے۔ ادنال والیاں دو سیٹاں کیوں خالی چھلڑیاں نے، اور جڑا ڈرائیور انجدہ ہوئے انہوں انج چھلو جو میں آلو چھلی رائے، ایک گڑا قانون ہویا ہوئے بھی ڈرائیور دے نال والیاں دو سیٹاں خالی چھڑو،
میرے نال اپنے نال بھی انج ہویا جدو میرے کو گڈی نہیں سی آتی پرانی گل ہے میں سفر کرنا سی اپنے علاقے چی تے میں جدو گیا بہن واسطے جڑی چھوٹی جی آئی ایس جی ہوندی ایک تو ہوندی چھوٹی جی تے وہ تو پیچھے تھا ہوندی ہے 3 بندے دی تو 4 بندے باندھ تو یقین جانو جدو بھر جاندی ہے نا تے پچھو ڈگی جو دب کے بند کردا وہ انجی ہو جاتا جی ٹوڑی والی گت نہیں پریس کر چھڑی انجی ہو جاتا اللہ جاندا انج سواریاں وچوں دے بھائی اور میں کبھی پیچھے تھا کو نہیں تو میں اگلا گیٹ کھولے آگے 2 سیٹاں خالی پہ دوں دو پاج کیا تو انہوں کیا کہتا جی یہ لیڈیز سیٹاں نے یہ تھے بندہ نہیں بہ سکتا وہ بندیاں نے تھے کنڈے واج دینے بندہ کو نہیں بہ سکتا سیٹاں نے چنگیاں پڑیاں بہن دے نہیں جی اتنے بندہ نہیں بہنا تھا لیڈیز فاسٹ سے لیٹی بہن میں بابا دینا روڑا روڑا پایا تے پھر میں نے کہیں ہے آج جڑی گیٹ والے پاس سیٹ ہے نا یہ دیتے بہ جاؤ آ ڈرائیور دے نال علی خالی چھڑنی دسوئے بغیرتی نہیں تو اور کی یہ بے حیائی نہیں تو اور کیا ہے یہ کوئی قانون نہیں ہے یہ بے غیرتی ہے یہ بے حیائی ہے یہ بے شرمی ہے اور یہی وہ بات ہے جو ہم لوگوں کے سامنے پیش کرنا چاہتے ہیں کہ قانون کی آڑ میں بنت حوا کی عزت کو لوٹنے کے پروگرام بنائے جا رہے ہیں انشاءاللہ جب تک زمین پر باحجاب مائیں بہنیں زندہ رہیں گی تب تک انشاءاللہ شیاطین کی یہ چال کبھی بھی کامیاب نہیں ہونے دے گی انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا حضرات تیزی وقار توجہ کرنا دوسرا مقام اللہ دے قرآن دا تھکتا نہیں گئے ہو اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ فرمایا وَإِذَا بُشِّرَ جب خوشخبری دی جاتی ان کو اللہ پاک نے بیٹی دی خبر نو خوشخبری آکھیا اللہ پاک نے بیٹی دی خبر نو بری خبر نہیں آکھیا اللہ دسنا چاہتے ہیں جڑے گھر وچ تی جم پوے بری خبر نہیں یہ چنگی خبر ہے اے جڑے قانون بنائے ہوئے نے اے جڑیاں گلاں اڈیاں ہوئیاں نے اگے جڑے گھر وچ تیاں ہون 1 تی 2 تی 3 تیاں 4 تیاں او دا نام کوئی نہیں رہندا او دا نام مٹ جاندا ہے یہ سب گلاں غلط نے اصل گل اے وے نہ بنانا رب دے ذمے نہ چمکانا مالک دا کام ہے او جدا چاہے چمکا دے وے جدے نانو چاہے 4 چن لگا دے وے تے جے گل ایتھے آندی ہے تے چلو ایتھے کر لینے ہاں اگے جدے گھر تیاں دا نا روشن نہیں رہندا آ میں تینوں باپ وکھاواں جس باپ نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا کیتیاں بچے بچپن دے اندر دنیا تو چلے گئے 4 بیٹیاں بڑیاں ہویاں جوان ہویاں شادیاں ہویاں اللہ پاک نے اس باپ دا نام کیڑا روشن کیتا ہے یہ کون ہے باپ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام تے شان کیڑا روشن ہے فرمایا ورفعنا لک ذکرک مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر زمین اندر آسمان اندر ہوا اندر فضا اندر جلوت اندر خلوت اندر ظاہر اندر باطن اندر تورات اندر انجیل اندر زبور اندر صحف ابراہیم اندر الواح موسیٰ اندر پہلیاں کتاب اندر میرے پیغمبر دا ذکر او تھا نہیں ہے جتے کملی والے دا نا نہیں ہے اللہ اللہ نے قربان جاواں تیسرا مقام قرآن پاک دا فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا فرمایا المال مال ترجمہ
والمال مال والبنون بیٹے زینت الحیات الدنیا یہ دنیا کی زینت ہے والباقیات الصالحات بہت سارے مفسرین نے لکھا ہے والباقیات الصالحات تمراد نیک بیٹیاں پرہیزگار بیٹیاں او تیاں رانیاں جڑیاں پردے دیاں پابند نے او تیاں رانیاں جڑیاں باحجاب نے او تیاں رانیاں جڑیاں نماز دیاں پابند نے انج دیاں نیک تیاں رانیاں کل قیامت والے دن اپنے ماں باپ آتے جہنم تو خلاصی دا ذریعہ بن جان گیاں نبی پاک علیہ السلام نے فرمایا من آلا جاریتین فرمایا جڑا دو بیٹیاں دی تربیت کردہ ہے تعلیم سکھامدہ ہے تعدیب سکھامدہ ہے پھر بچیاں جوان ہو جاتیاں نے پھر رشتیاں دے معاملے جندر ادمایا جامدہ ہے اور لوگ کو ماں باپ رشتیاں دے معاملے دے وچ بڑے ادمائے جامدے نے جدو بیٹیاں آج کل دا معاشرہ آج کل دا معاشرہ جتے ہر بندہ مطلب پرستے جتے ہر بندہ دوڑ پیسے دی دوڑ رہا ہے ادھر تیاں جوان ہو گئیاں ادھر رشتیاں دیاں گلاں چل پئیاں گھرے آ گئے چاواں پی گئے بسکٹ کھا گئے ایس کریم کھا گئے شہر میں تے برگر کھا گئے تے گھرے جا کے کہتے نے سانو رشتہ پسند نہیں آیا سانو رشتہ پسند نہیں آیا ساڑے والو نہ سمجھیا جے تم جاننا ہے پوچھ جا کے انہاں بیٹیاں دے باپ کڑو وہ دے دل تے کی ان گزر دیاں نے سینے تے کی گزر دیاں نے جدیں یہ کر کے بیٹیاں دے رشتیاں دے بارے کیتا جاندہ ہے وہ دو ماں باپ ازمائے جاندے نے وہ دو ماں باپ تے مشکلات آندیاں نے کدی کدی انج بھی ہوندہ ہے آ جاندے نے بہ جاندے نے چاواں بھی پیندے نے بسکٹ بھی کھاندے نے نالے کہندے نے کی دیو گے فریج دیو گے کہ نہیں دیو گے کڈی بڑی فریج دیو گے ٹوباں کیویں دیاں پاؤ گے وری کیویں دی بناؤ گے کپڑے کیویں دے بناؤ گے کپڑے انج دی ہونے چاہیے نے وری انج دی ہونی چاہیے او بڈھا باپ جڑا محنت مزدوری کر کے مساں ایک ڈنگ دی روٹی پوری کردا ہے او ڈیمانڈاں کتھے پوریاں کر سکدا ہے اے او موقع ہوندے نے جنہ موقعیاں تے ماں باپ ازمائے جاندے نے تے میں کہاں گا انج دے کدی بھی تیاں والیاں دے کولو ڈیمانڈاں نہ کریا کرو اے اللہ دیا بندیا جنہیں پال پوس کے جگر دا ٹکڑا دے دیتا ہے فریجاں پیچھے رہ گئیاں نے اے جائیداداں تے پیسے پیچھے رہ گئے نے بڑے ظالم نے وہ لوگ جڑے جدیاں ڈیمانڈاں کر دے نے اے جدیاں لوگاں نو اللہ پاک تو ڈرنا چاہیے اللہ اللہ نے قربان جاواں ایتھے کہ میں جملہ مترجہ دے طور تے بھی گل کرنا چاہنا اے آج کل کئی سکالر بڑے جناب چڑے پہنے نیٹ تے اونا جناب نے اگے لا لیا سٹینڈ تے کیمرہ لا لیا یا موبائل لا لیا تے چیر چور واہ ہو کے تے منہ تے کریم شریف مڑ کے تے جو بہ رہے ہیں بیک پھر تقریر کر دینے جی یہ جو ہر سال حج کرتے ہیں یہ جو ہر سال عمرہ کرتے ہیں یہ جو ہر سال قربانی کرتے ہیں ہر سال قربانی نہیں کرنی چاہیے ایک سال قربانی کے پیسے کسی غریب کو دے دینے چاہیے وہ اپنی بیٹی کا نکاح کر لے ہر سال حج کرنے کے بجائے ایک حج کے پیسے غریب کو دے دی جائے تاکہ وہ اپنی بیٹی کا جہیز تیار کر اسی نالے سننے ہیں تے نالے رونے ہیں تے نالے کہنے گلاں بڑیاں چگیاں کر دے کٹھا چگیاں گلاں کر دے اٹھ گلاں چگیاں کر دے اے کیڑی چنگی گل ہے اینو سوڑ پیا ہویا ہے یہ نیکی کے نیکی سے جلتا ہے یہ کوئی چنگی گل نہیں بھی ایک بندہ ایک سال حاجی کرے تے اگلے سال حاجی نہ کرے حاجی دے پیسے غریب نو دے دے ٹھیک ہے غریب کی مدد کرنی چاہیے لیکن یہ کون سا طریقہ ہوا ایدہ کہنے دا مطلب ہے بھی جڑا ایک واری حاجی کرے دوبارہ کرے فضول خرچی ہے جڑا اچھا اے تے فضول خرچی ہو گئی جڑا تو 5 لاکھ دا آئی فون رکھے آئے کی لاکھ دا موبائل ہے 4 لاکھ کسے ملے دے غریب نو دے خواتین بیٹی دا جیز تیار کر لے تینو دوسری باری عمرہ کرنا فضول خرچی لگ دیئے آج نے تو ایڈی وڈی لینڈ کروزر رکھی ہے 2 ٹائر بیچ کھا تے غریب کسی دا جہد آ جانا ایک سال قربانی کری اگلے سال قربانی تیرے فضول خرچی لگ دیئے آج نے تو 3 منزلہ کوٹھی پائیے تے ہر کمرے چ منجی جڈی LCD لائیے کی یہ فضول خرچی نہیں تمہیں ہر جگہ نیکی کو نشانہ بنانا ہے ہر جگہ تم نیکی کو نشانہ بناتے ہو
یہ کوئی سکالر نہیں جے کلے کالر نے اللہ اللہ توجہ کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا تابع الحج والعمرہ حج عمرہ بار بار کر دے روزی کر دیا رہنا تسی سڑ دیا رہنا ہے اللہ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گر جاواں میرے دل دیے خواہش ہے میں حج کعبے دا کر آواں میرے دل دیاں آسانے تے دم دم دیاں پیاسانے پلاوے ساکی جام اس دے میں پی پی کے تے ٹھر جاواں اللہ اللہ توجہ کرنا حضرات جزی وقار حضرات محترم عورت بیٹی تے مقام ہو رہے تے جے عورت بن جاوے بہن تے پھر مقام ہور بن جامدا ہے پھر رتبہ ہور بد جامدا ہے نبی پاک علیہ السلام سے پوچھا گیا اے محبوب پیغمبر میں والدین کے بعد نیکی کس سے کیا کروں میرے نبی نے فرمایا اختو کا اپنی بہن کے ساتھ نیکی کیا کر اپنیاں بہناں نال نیکی کریا کر اپنیاں بہناں دا بھلا کریا کر اپنیاں بہناں نال شفقت کریا کر میں کئی تھاواں تے ویکھیا ہے جی 6 بہناں دا کلا بھرا ہے ساریاں بہناں دے حق کھا گیا نمانا بن کے میں کلا کلا کر کے ہر بہن دا حق کھاندا ہے ہر بہن دے حق تے قبضہ پیا کردا ہے او کلا بھرا ہووے ڈاکو نہ ہووے کلا بھرا ہووے چور نہ ہووے کلا بھرا ہووے بہناں دا حق کھان والا نہ ہووے کلا بھرا ہووے بہناں دیاں جائیداداں تے قبضے کرن والا نہ ہووے اللہ نے قربان جاواں حضرات ہوئے کلا بھرا ہووے تجدا ہووے جویں جناب جابر اپنیاں بہناں دا بھرا ہے حضرت جابر دیاں 6 بہناں رضی اللہ تعالیٰ 6 بہناں نبی پاک علیہ السلام نے فرمایا جابر شادی کر لیو کہ نہیں کر لی محبوبہ میں شادی کر لیے پھر میں کباری لڑکی نال کیتی ہے بیوہ عورت نال محبوبہ میں بیوہ عورت نال شادی کیتی ہے پھر میں تو کباری لڑکی نال شادی کر لیندا حضرت جابرت کر دینے محبوب میرے ابا جی فوت ہو گئے نے میرے ابا جی شہید ہو گئے نے میدان احد دے اندر تے میرے ابا جی دیاں 6 بیٹیاں میریاں 6 بہناں تے میں بھی کو کباری لڑکی لے کے آ جاندا ہم عمر لڑکیاں کٹھیاں ہو جاندیاں تے میریاں تیاں میریاں بہناں دی تربیت کون کردا میں بیوہ عورت نال نکاح کیتا ہے تاکہ میریاں 6 بہناں دی تربیت ہو جائے وہ میریاں بہناں دی تربیت کر دیے میریاں بہناں دا خیال کر دیے صحیح البخاری وچ لکھیا ہے میرے نبی سن کے خوش ہو گئے تے میرے نبی نے فرمایا تو بڑا چنگا کام کیتا ہے جابر تو بڑا چنگا کام کیتا ہے حضرت جابر دے کولے اونٹ ٹردا کوئی نہیں میرے پیغمبر نے لگام پڑھ کے کھچی اترن لگ پیا آقا فرماتے نے جابر اونٹ بیچنا ہی جی محبوب بیچنا ہے آقا فرماتے نے اینے دا اونٹ میں تیرے کڑو لے لیا اللہ میں قربان جاواں حضرت جابر کر دینے محبوبہ مدینے تک میں نو سفر کر لین دیو مدینے جا کے میں تنوں پیسے اونٹ واپس کر دیواں گا نبی پاک فرماتے ہیں میں تنوں مدینے پیسے دے دیاں گا توڑ دے دیں حضرت جابر فرماتے ہیں مدینے پہنچے نبی پاک نے میں نے پیسے پکڑائے میں نبی پاک نے اونٹ پکڑایا میں پیسے لے کے ٹرن لگا تھوڑا جا دور گیا نبی پاک نے پچھوں بات ماری جابر ادھر آنا میں واپس آیا آقا فرماتے ہیں جابر اونٹ بھی لے جا پیسے بھی لے جا جابر تو اپنیاں بہناں دا بھلا کرنا ہے اسی تیرا بھلا کرنے ہاں تو اپنیاں بہناں دا خیال کرنا ہے اسی تیرا خیال کرنے ہاں ویر جی پرا کلا ہوئے تے جناب جابر جیسا ہوئے آج کل ہے جڑا ٹک ٹاک ہے نا میرے رشتیاں دے بڑے بڑے مذاق اڑا دیتے ہیں آج کل بہناں دے رشتے دا بڑا مذاق پیا چلدا ہے آخر دسمبر دیاں چھٹیاں ہو گئیاں نے
تے بھੈਣਾਂ اپنے پتراں نوں لے کے بچیاں نوں لے کے آ گئیاں نے بھراواں دے گھر وچ تے بچے مامواں دے گھر وچ شور پہ پاندے نے پتہ نہیں کی ڈرامے پہ بنتے نے او نا میری مجلس وچ بیٹھن والیو پیرو او جدوں بھੈਣ تیرے دروازے تے آوے تے منہ کوڑا نہ کریا کر اپنے کمریاں نوں تالے لا کے نہ رکھیا کر اے نہ سمجھیا کر میری بھੈਣ میرے گھروں روٹیاں کھانا گئی ہے میری بھੈਣ میرے گھر دے اندروں جناب سامان دا نقصان کرنا یہ نہیں بھੈਣਾਂ اپنے پراواں دے دروازیاں تے روٹیاں کھان نہیں آندیاں بھੈਣਾں اپنے پراواں دے دروازیاں تے او بچپن دے لمحات جین واسطے آندیاں نے او بچپن دیاں یاداں تازہ کرنا آندیاں نے جڑیاں بچپن دیاں یاداں بھੈਣਾں تے پراواں دے اکٹھیاں رہ کے گزریاں سن بھੈਣاں کدی بھی اپنے پراواں دا مندا نہیں سوچدیاں بھੈਣاں کدی بھی اپنے پراواں دا بربادی نہیں کردیاں بلکہ بھੈਣاں تے پراواں دی دعاواں کردیاں نے رہن وسدے ویراں دے مکان بہنے دعا کر دی اللہ اللہ رہن وسدے ویراں دے مکان بہنے دعا کر دی کدی بھول کے نہ دکھ نڑیاں نے بہنے دعا کر دی جھک جھک جیوے میرا سونا جیا ویر ربا اے دلی دعاواں دی ہو گئی اخیر ربا اے دیاں وساماں میریاں وساماں ویرا تینوں لگ جان بہن دعا کر دی رہن وسدے ویرا دے مکان بہن دعا کر دی اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان المسلمین والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما تے ہے عورت جدو بیوی بن دیئے تے فرمایا دنیا کلہا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ جس کے پاس نیک بیوی ہے سمجھ لو اس کے پاس دنیا کا قیمتی ترین سامان ہے تے اے یور جدو ماں بن دیئے تے پھر گالی مکاتی الجنت تحت اقدام الامہات المومنین جنت چک کے ماں دے پیرا چلا کے چاہیے فرمایا ماں دی خدمت کر اسی جنت عطا کرانگے میرے محترم دائیو اے ہے مقام اسلام اندر عورت دا اے ہے رتبہ اسلام اندر عورت دا اللہ پاک دی بارگاہ جندر